الہی اہتمام مجلس قبول فرما، معاونین بانیان امیر برادران دی توفیقات خیر رزق حلال کاروبار برکت اور وسعت عطا فرما۔ خداوندہ چہار دا معصومین علیہم السلام دا صدقہ اس کو خلوص اہتمام و ذکر دا ثواب بانیان میر برادران دی جملہ مرحومین تک پہنچا، درجات بلند فرما، شفاعت بنت مصطفیٰ نصیب فرما۔ صبح صبح دور قریب تو جتنے عزادار مقانی شبیر سرکار دے مہمان اپنی دلوں چ دعاواں لے کے اس آس نال بیٹھے نے، بارگاہ شبیر چ خدایا کسے محتاج نو خالی نہ لٹا۔ بیمار کربلا دا صدقہ بیماراں نو صحت عطا فرما۔ ایک بچہ ہاسپیٹل ایڈمٹ ہے، دویر حیدر مالک اس نو شفائے کلی عطا فرما۔ ایر اللہ مہینے دا واسطہ، ان ایام دا واسطہ، اس دن دا واسطہ، شبیہ مصطفیٰ دا واسطہ، میرا اللہ کسے سوالی نو خالی نہ لٹا، بے وارثاں نو وارث عطا فرما، مالک بے ہدایتیاں نو ہدایت عطا فرما، سنی شیعہ نو اتفاق عطا فرما، دشمنان سیدان نیست و نبود فرما، شہدائے ملت شہدائے پشاور دے درجات بلند فرما، قاتلین نو خدایا نیست و نابود فرما، وارث قعبہ، وارث بقی، وارث خون حسین، وارث صف عزا، وارث ذوالجناح، ولی الامر بقیت اللہ لازم، امام قائم دا جلدی ظہور فرما۔ قبولیت واسطے ایک صلوات مل کے پڑھ جانا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ ان الدین عند اللہ الاسلام صلوات۔ احباب اہل بیت، حاضرین مجلس، میرے بزرگان، سادات عظام، نہایت قابل احترام میرے سنی شیعہ صاحبان، پیغمبر اکرم مکہ دیاں وادیاں چ ظاہر نہ کھولی، مکہ معاشرہ مکہ دا انتہائی برائیاں چ گر چکا ہے۔ نبی ویکھ رہے نے کہ بندے بیٹیاں زندہ درگور کر رہے، شراب پانی طرح پیتا جا رہے، ڈاکو صاحب عزت ہے، لٹ کے کھانا انہاں دا سورس آف انکم ہے۔ اس معاشرے دی میں بات کر رہے ہیں جس معاشرے چ ڈاکو صاحب عزت سمجھا جاتا ہے، جتھے دے قبائلی لوگ نے رساگیر نظام میں قبیلے دا سردار منہ چو گل کڑدا ہے، قانون سمجھا جاتا ہے، کمی سردار دے جانور دے برابر نہیں بیٹھ سکتا، مقدس رشتیاں دی پامالی ہو رہی ہے۔ پیغمبر چاہتے ہیں کہ میں اس معاشرے نو سلجھا دیا، نبی چاہتے ہیں میں درندیاں نو انسان بناواں، انساناں نو مسلمان بناواں، مسلماناں نو صاحب ایمان بناواں۔ پیغمبر دی ہر کنکوشن ہے کہ جڑے دیاں نو باعث ننگوار بوجھ سمجھ رہے نو سمجھاواں، بوجھ بن کے نہیں، دی رحمت بن کے آئی۔ نبی چاہتے نے شرابی نمازی بن جان، ڈاکو زکاة دینے والے بن جان، مقدس رشتیاں دی پہچان ہو جائے، تو پھر پیغمبر اپنے کردار نال، اسلام بزور شمشیر نہیں، کردار نال پیغمبر معاشرے نو سلجھانا چاہنا۔
اس دی خاطر پھر پیغمبر دسنا چاہتے ہیں حلال کیا ہے، حرام کیا ہے، واجبات کیا ہے، محرمات کیا ہے، حقوق اللہ کی نے، حقوق العباد کی نے۔ پھر میرے پیغمبر اپنے کردار نال دنیا نو ٹیچ کر رہے ہیں، کافر وٹے مار رہے ہیں، پیغمبر برداشت کر رہے ہیں، مشرکہ عورتاں کوڑا کرکٹ سٹ رہی ہیں، پیغمبر اپنا روٹ چینج نہیں کر رہے۔ اج ساڈے تے اعتراض ہوندا ہے جی شیعہ اس گلی چ نہ جان جتے خطرہ ہے، تو نبی نو آپ نے اس گلی چ نہ جان جتے خطرہ ہے۔ بہت شکریہ۔ کردار مہربانی۔ اگر روز گلی چو گزر دینے آج پہلی باری کلی رحمت مصطفیٰ رک گئے، آج رحمت للعالمین پہلی باری اس چھتل ویکھے جی تو کوڑا کر گڑھاندا ہے۔ ایک بدو ملاؤن کول کھلوتا ہے، محمد ابن عبداللہ کی ویکھ رہے ساڑے گھران؟ فرمایا میں ویکھ نہیں رہا، انتظار کر رہے ہیں، شاید اس نے دیر ہو گئی۔ وہ سکے نہیں آئے گی آج، کیوں؟ بیمار ہے۔ کلی رحمت فرما رہے ہیں بیمار ہے، پھر تیمارداری کرا میں اس نے۔ اے ہے میرے نبی دا دین، بم بلاسٹ کرنا دین نہیں، کچھ تو خون دین نہیں۔ نبی پوچھ رہے ہیں اس کا دروازہ کیڑا ہے؟ جڑا کائنات دے رمضان لائی، انما بعثت معلما۔ دروازہ پوچھ رہے ہیں، دستک دے رہے ہیں، پیغمبر ٹیچ کر رہے ہیں، دنیا سمجھا رہے ہیں، دیوار پر لانگنا دین نہیں۔ گھر مشرکہ دا کافرہ دا دستک دے کے پیغمبر اندر چلے گئے، قدمہ دیا ہٹا رہی ہے۔ یہ مشرکہ بستر تے تپ دا زور ہے، اکھاں بند نے قرآ رہی ہے، ٹردے ٹردے رحمت للعالمین دے سراندی بیٹھے۔ انج پیار کیتا جی میں اولاد بیمار اولاد نال والدین پیار کر دے۔ میں کیا سمجھاواں چون گالے کتنا سونا بول دو گا جی دی زبان اچھ خدا بول دو۔ کول بیٹھ کے فرما دیں کی ہوئے بیمار ہوں، فرمائے ٹھیک ہو جائیں گی، یہ گناہ دا کفارہ ہوندہ ہے، اللہ اس بہانے بندے تو گناہ معاف کر دے، تو بہت جلدی ٹھیک ہو جائے۔ پانی چاہیے دے میں بھر دے ہاں، کسی چیز دی ضرورت ہے میں لیا دے ہاں، کوئی گھر دا کم ہے میں کر دے ہاں۔ جملے جباجی بندے مکے دا ماحول کیا ہے، جلے پیغمبر 5-7 جملے فرمائے نا، اکھاں باندھی نے حیران ہو گیا دی ایڈے گندے ماحول ہی چیڈا سونا بولنا اللہ کون ہے؟ آئے ایڈے گندے ماحول ہی تائید سارے فرماؤ ہاتھ اونچا حیدری آئے۔ بہت شکر کون ہے تو؟ فرمایا میں اوہی ہیں جیدے تو کوڑا کر کر سکتی ہیں، جادوگر، ساحر، مجنون، محمد ابن عبداللہ؟ فرمایا ہاں میں ہی۔ فرمایا پریشان نہ ہوئی آج تو نہیں آئی؟ میں پوچھے انہوں نے سے بیمار ہے، میرے دین اچھ بیمار دیا یادت ہے، میں کل پھر آوانگا، جس سے میں چلا جاؤں کہ رحمت ہو جاتا ہوں، تو نہیں گھبرانا، تو ٹھیک ہو جائیں گے۔ تسلی دے کے میرا مسلمان بھائی آمینہ دلال اٹھے، لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ وآلہ، یہ 5ویں قدم تے نہیں پہنچے، پتہ ہی نہیں لگا اسے مشرکان کی ہوئے، بیماری دا ہوش ہی نہیں، توڑی یہ ٹردے مصطفیٰ دی نالین تے حترہ کیا دی، یہ بکواس کر دینے جڑے آدھے نے جادوگاریں، تیرے تو تے بڑا کریم ہی کوئی نہیں، لجپال ہی کوئی انہیں نہ جا کلمہ پڑھا پڑھا۔ اے میرے نبی دا دین، اسی تے مسلمان ہو کہ مسلمان دے خون دے پیاسے ہو، میرے نبی دے دین انسانیت دی قدر ہے۔ پیغمبر ایک قانون لے کے آئے کہ معاشرے میں سلجھایا جائے، ماں رہے، بیٹی بیٹی رہے، بہن بہن رہے، دھی دھی رہے۔ 11 ہجری 28 سفر دین مکمل کر کے تکمیل دین دی سند لے کے پیغمبر دنیا تو چلے گئے۔ ٹھیک 50 سال بعد ایک حرامی شام اٹھا، اس نے دین محمد تے حملہ کر دیا، اس نے منبر تے بے کے
شگاف الفاظ کہہ دیتا کہ کوئی وحی نہیں، کوئی قرآن نہیں، نعوذ باللہ بنی ہاشم ڈھونگ رچائے، خدا لعنت کرے یزید پلیت ہے۔ اس یزید نے اعلان کر دیتا کوئی وحی نہیں، کوئی قرآن نہیں، یہ تو اقتدار دی خاطر ہی نہ کیتا ہے، 1.25 لاکھ نبیوں دی محنت تے پانی پھر گیا۔ ایسا کیا کوئی پھوپھی بنے تے حرام نہیں، جنہاں دی کتاب تے نظر ہے، اس دی پھوپھی تے تک گئی۔ اس خط لکھ دیتا مدینے، فرزند زہرا میرے گھر ایک پھلدار پودا ہے، پھل لگ کے پک چکا ہے، میں کھالا۔ اس نے یقین سید بولے بادشاہ نے لکھ دینے کہ پھل کھاؤ، اسی اکھاں گے فتوہ آگے، تدبر امامت ویخ، محافظ شریعت ویخ، میرے بادشاہ حسین دا تدبر ویخ۔ ایک جملہ خط لکھ کے یزیدیت دی بول دی بند کر دیتا، فرمایا تیرا خط آیا ہے، تو مسئلہ پوچھنا چاہنا ہے، کوئی پھلدار پودا تیرے گھر ہے، اس دا پھل کھانا چاہنا ہے، ہاں کھا سکنا ہے، لیکن شرط ہے چھری لے کے ٹک لا، بور نکلے حلال ہے، خون نکلے حرام۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، مہربانی مہربانی۔ ماشاءاللہ شکراً، مہربانی حیدری، بہت شکریہ۔ کٹر لے کے چھری لے کے ٹکلا، پھل چوں بور نکلے حلال خون نکلے حرام۔ کربلا کیا ہے؟ کربلا دین الہی دے تحفظ دا نام۔ دو کردار نے کربلا، ایک قاتل، ایک مقتول، ایک ظالم، ایک مظلوم۔ یزید پلیت خدا اس سے لعنت کرے، وہ چاہتا ہے کہ میں قانون محمد پامال کر دیں، حلال مصطفیٰ حرام کراں، حرام مصطفیٰ حلال کراں۔ فرزند زہرا میرے بادشاہ حسین کی چاہتے کہ نانے دے دین دا حلال حلال رہے، حرام حرام۔ جنگ کربلا دی مسلمان دے درمیان نہیں، جنگ کربلا دی دو شہزادے دے درمیان نہیں، جنگ کربلا دی حق اور باطل دی جنگ دی۔ پلیز میرا اہل سنت بھائی، میرے مصطفیٰ دا امتی، آمینہ دے لال دا عاشق، خدا را سمجھو کربلا ہے کیا؟ یہ چاندے میں قانون محمد پامال کراں، فرزند زہرا فرمائے نہیں میں پامال نہیں ہوں دے۔ استانہ دیتا ہے سکھ ہے حسین ابن علی تو بڑا مسلمان ہے، باقی مدینے کوئی مسلمان نہیں رہا، تین بڑا درد ہے، اٹھ کے میرے سامنے آ رہے ہیں، قتل ہو جائیں گا، جس طرح باقی مسلمان چپ بیٹھے نے، خاموش بیٹھا پڑے گھر، میں تین قتل کر دیں گا، تین چکھا درد اسلام دا، تو زیادہ مسلمان۔ میرے بادشاہ حسین مسکرا کے فرمائے دینو یزید پلیت تین کی ساکھیا ہے مسلمان، تو کون ہے؟ فرمایا جڑی چپ کر کے گھرچ بیٹھے نے وہ مسلمان نے، میں مسلمان نہیں، میں اسلام ہوں۔ آیا بہت شکریہ۔ یہ مطلب ہے کربلا دی جنگ مسلمان دے درمیان نہیں، اسلام اور مسلمان دے درمیان۔ مسلمان چاہتا ہے اسلام میرے آنکھیں لگے، میرے بادشاہ فرمائے نہیں میں سر دے دیا گا، دین است حسین، دین پناہ است حسین۔ وہ پامال کرنا چاہتا ہے، شبیر فرماندے نہیں میں نانے دا دین نہیں پامال ہوں۔ اسے کہ تو کیوں میرے ہتھوں مرنا چاہنا ہے؟ محمد ڈر گیا ہے، تم وڈا ہمدرد ہے۔ فرمایا نانے ایسے دن واسطے فرمائے حسین و منی آئے
وَأَنَا مِنَ الْحُسَيْن نانا اپنے دور دے محمد نے میں اپنے دور دے محمد فرمایا تو انہاں دی اولاد ہے نا جنہاں مکے بہ کے میرے نانے تانے دیتے ہیں محمد ابتر ہے میں ثابت کروں گا میرا نانا ابتر نہیں میں نانے دا پتر ہوں میں اپنے نانے دا دین بچاؤں گا ہو سکے میں تین مار دیا گا مر کے زندہ رہ جا گا تو مار کے مر جائیں گا میں مر کے زندہ رہ جا گا ہر مارن آلہ فاتح نہیں ہوئے گا ہر مرن آلہ مفتو نہیں ہوئے گا مرے گا ہو جی گل مر گئی میں مر کے نانے دی گل بچا جا میں نانے دا دین بچا جا سنو اذان تو سمجھو حسین زندہ ہے کربلا دی جنگ کیا ہے اگر میں مختصر کر کے پڑھا 4 رشتے نے اس دنیا تے عورت دے 4 ماں بہن بیٹی بیوی پھر توجہ فرماؤ کربلا کیا ہے 4 رشتے نے عورت اس دنیا تے ماں بہن دھی بیوی یزید پلیت کون ہے میرا بادشاہ حسین کون ہے جتنی بندی اتنی داد دیو لیکن میرا خیال قاضی صاحب تشریف لے عمل کے بہتر ہے ایک سلوات بھیجو آل محمد ذات اللہم آسلام میرے بادشاہ حسین دی قصائد دی دنیا میں دا بہت بڑا نام عظیم باپ دے سپوت بیٹے کلام قلم زبان مالک تاثیر مزید عطا فرمائے تشریف فرما قصائد دی دنیا بے بدل نام خود لکھاری خود پڑھنا توجہ کربلا کیا ہے 4 رشتے نے چونگ لاہور آلے عورت دے ماں بہن بیٹی بیوی جیڑے بول سکتے نے توڑی تائید میرے تک پہنچے یزید پلیتو آئی جیڑا دائی 4 کو جائیاں نے حسین دسے 3 حرام نے 1 حلال ماں ماں بہن بہن دی بہت شکریہ اے آئی بندے سمجھتے نے کالے کپڑے پانا اللہ حسین نہیں ہلکے چکلوں کے ماتم کرنا اللہ حسین نہیں جڑا جڑا حسین دا مقروض ہے حسین یہ تیری مرضی ہے احسان فراموش بان یا حسین دا شکر گزار بان جتنے سرو پیروں ننگے آکے سے بیٹھے ہیں نا حسین دا شکریہ ادا کرنا کیوں ساڑھے گھر ماما نے اسی بیٹیاں لے ساڑھا شعور دستا ہے اے دھی اے مائے اے بہن اس شعور دا نام حسین جی 18 سال دا تیرا پترے 20 سال دی تیری دھی ایک کمرے ایک بیڈ تے سکتے ہیں دوجہ کمرے کیوں مطمئن ہے کیوں تیرے ذہن سے غلط خیال نہیں آ رہا جوان بہن بھائی نے دوسرے کمرے تو مطمئن نے کچھ نہیں ہو جائے جس دن اندر مطمئن کر دیتا ہے غلط سوچنا بھی نہیں میں گارنٹیڈ ہوں صبح اٹھن گے بہن بہن اٹھے گی بھرا بھرا تیرے اندر دے اطمینان دا نام حسین بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ تیرے اندر دے اطمینان دا نام حسین مانو گئی کہ تیری اکھا جی حیاء لے شکل اس حیاء دا نام حسین تو کالج چو آئے ہیں تیری ہمشیرہ چادر لتی ہے گھرائیں سو سر تو لے دوڑی یہ ویر آگے نا میں چادر دے وہ جس طاقت بہن میں آکھے نا بھرا تو پردے کری اس طاقت دا نام حسین کوئی مالو نال لے کے آیا ہے کوئی بہنو نال لے کے آیا ہے کوئی دینو لے کے آیا ہے اسی کٹھے آئے تھے ایتھے آکے جس میں وکھریاں بٹھا دیتے وہ دا نام حسین تو تے مسلمان ہو کے مسلمان دا دشمن ہو گیا فاقہ کشی کر رہے ہیں گرو نانک سکھن دا پیشوا 10 محرم سر تے پگ نہیں پیرن جتی نہیں دھوپتے بیٹھے چیلے دن پانی پیو سکھنی میرا گرو دھوپتے تسے سکھن دا پیشوا حسین کون ہے چھانتے ہیں سکھنی دھوپتے
آج تے 10 محرم ہے، مسلمانہ دے نبی دے پتر دا دن ہے، دی یاد ہی بیٹھی ہے۔ پھر کلمہ پڑھ مسلمان ہو سکے، کلمہ نہیں پڑھیں گا ہوتا قاتل بھی مسلمان، ہندو رہ کے حسینی رہ جاؤں۔ کی مجبوری ہے تیری؟ کلمہ میں نہیں پڑھتا پھر حسینی کیوں نہیں؟ اے ہے میرا حسین، آؤ سمجھو حسین کیا ہے۔ انہاں کہ چھوڑ دے حسین ہوں، ایک چیلے دا نام لے کے گرو نانک کہا چھوڑ دینا میں حسین، جا گھر بہن نال بیاہ کر۔ اس نے کہا گرو تو ہوشی جے بہنہ نال بھی کدی بیاہ ہویا؟ ایڈے ایڈے موٹے اتھر گرو دے بار آپ پہ اس نے کہا جڑا سکھ نو بہن نال بیاہ نہ کرن دے اس دا نام حسین آئے، جڑا سکھ دیاں دیاں دا پارے دار بڑھا دے، جڑا ہندو دیاں دیاں دا پارے دار بڑھا دے، اس دا نام حسین۔ تیری مرضی ہے تو دا شکریہ ادا کرنا کرنا، ساڑھی نہیں نبدی۔ بازار جانا بھی بہت اوائڈ کرے دے، اے نال نہ اس دالے ہر ممکن کوشش ہوندی ہے میں ہی لے آؤں کوشش، بعضی دفعہ مجبوری بن دی ہے، انہوں شاپنگ تے لے کے جانا پڑتا ہے، آپ نال جائی دے، آج نہیں آج سنڈے ہے، اچھا کل جاؤں گا جو رش زیادہ ہے، اس ٹائم چلیں گے اس ٹائم رش تھوڑا ہوتا ہے، ہر ممکن کوشش ہوندی ہے انہاں جانا، لیکن حسین دی مجلس ہوئے اسی آپ آخنے صبح ٹائم نہ اٹھنا جے شبیر دی مجلس سے جانا، دیاں لے کے اتھے جائی دے ہو جتھے نبدی نہ ہو، تیری نبدی ہے ساڑھی حسین دے بغیر نہیں نبدی، اسی بہنہ لے آیا اسی دیاں لے آیا، انہاں دا شکریہ انہاں دا احسان۔ ایسا کیا حسین بہتر ہے میرے رستے جو گھٹ جا، میں تین قتل کر دیں گا، فرمایا میں قتل ہو کے زندہ رہ جاؤں، تیرا نام گالی بن جائے گا، میرا نام قرآن بن جائے گا، تیرے محل منہدم ہو جان گے، میرے خون دا قطرہ جتھے گرے گا اتھے ذری بن جائے گا، تیرا نام گالی بن جائے گا، میرا جون گزرے گا صراط مستقیم بنا جائے گا، میں تین تسکہ رکھاں گا، فرمایا کتنے دن؟ 2 دن 10 دن 20 دن، جا صدیقت القبرہ دا پتر تے نال وعدہ کر رہے ہیں قیامت تک ہر چوکی سبیل نہ لواوا میں حسینی نہیں، کفن نہیں دیاں گا، فرمایا بدبخت تیرا کفن میرا اصغر قبول نہ کرے، تیرا کفن میری 4 سالہ دی معصومہ قبول نہ کرے، ہاں میں وعدہ کر رہے ہیں تو میں کفن نہیں دیں گا، قیامت تک ہر شر غریب شیعہ دے گھر کربلا دا کفن نہ پہنچاوا میں حسین نہیں، تقریباً ہر گھر کربلا دا کفن دا، اس بے کفن دا ملزم، میں تین اتھے جا کے ماراں گا جتھو بندے ڈر دے دنوں نہیں گزر دے، کرب و بلا کافل رستہ بدل دینے، نبی روندے ٹر گئے نتے، خوف ہے کرب و بلائے، میں تین اتھے جا کے ماراں گا اتھے تیرا کون آئے گا، فرمایا میں وعدہ کر رہا ہوں اللہ دی کائنات سب تو بڑا اجتماع میرے کربلا ہوگا، تو مردن دی گل کرنے شریف بہنہ لے کے آ جان گے ہوتے لوگ دیاں لے کے آ جان گے ہوتے، میں اس خاک نو شفا بنا دیا گا، میں اس کرب و بلا نو مولا بنا دیا گا، 2 ہی مولا نہیں، ایک نانے بنایا ایک نواسے بنایا، 27 رجب نو نانا ٹوریا عرش نو مولا کر کے آیا، 28 رجب شبیر ٹوریا کربلا نو آیا، یزیدیت نو ٹکران واسطے شبیر اپنی مختصر فوج ترتیب دے رہے، عباس جی شہنشاہ فرمایا کاغذ قلم دعا چاہو، شہدائے کربلا دے نام لکھیے، بادشاہ بسم اللہ، فرمایا پہلی منزل ہے، عباس میں چوکھا نہ روائیں، تو علی دا جلالیاں لے پترے میں رسول اللہ غریب پتر، جو میں آنکھاں بس چپ کر کے لکھ دا جائے، بادشاہ مجال ہی نہیں، امامت تک کیوں تے ہے ہی نہیں،
میں تو تھوڑی اطاعت ہی چاہتا اپنی زندگی تے جینی نہیں آئے میں تھوڑی نوکری واسطے ہاں فرمایا عباس پہلے مردوں دے نام لکھو شہدائے کربلا دے میرا نام لکھ حسین ابن علی شہید کربلا بسم اللہ مولا لکھ دیتا گیا فرمایا کہ اپنا لکھ عباس ابن علی شہید کربلا لکھ دے مردوں دی فہرست اخیر تے فرمایا لکھ علی اصغر ابن الحسین شہید کربلا پہلی باری غازی دا ہاتھ قبل مونڈے تے ہاتھ رکھ کے دن کے بڑے بولو تو حکم خدا ہے حیران میں اس واسطے ہونا علی اصغر بھی شہید ہے فرمایا ہاں شہادت ساڑھا ورثہ ہے موت ساڑھے تے آوے سے موت جاتے ہیں فرمایا بادشاہ میں اس حوالے نال نہیں حیران 18 دنوں دا کتھے مدینہ کتھے کربلا ایڈی دور 18 دنوں دا بچہ کیویں جائے گا ماں دے بغیر تے نہیں جا سکتا ٹھڈا صاحب ہر کہتے ہیں ایسے واسطے آکھے میں چوکھیا اوکھیا نہ کریں تین ہونے پتہ لگے گا بچے کلیاں جانا یا بچے دی ماں بھی نہ ہے مولا علی دیاں نوہ بھی جان گیا فرمایا صرف نوہ نہیں علی دیاں دھیاں بھی جان گیا لکھ زینب بنت علی آفرین بھائی زینب بنت علی اسیرہ شاہ پڑھنا سوکھا جناب دا ہائے کر کے سننا سوکھا اول فضل العباس دا لکھنا بڑا ہوگا میں کس طرح وضاحت کر رہا ہوں عباس سلامت نہیں رہا اندروں قتل ہو چکا ہے فرمایا بادشاہ میں لکھ دینا آج میں نے پتہ لگ گیا ہے اس بات دا ایک دن بابا علی وکھریں بے کے بہت رو رہے ہیں میں پیو دے پیر نپیان بابا اتنے پتران دا پیو دے نہیں گوندا آج بے باسی ہو کے کیوں رو رہے ہو میرے موڑے تے اترا کیا دن دسا عباس شام دے لوگ بڑے بے غیرے تھا من آج پتہ لگ گیا ہے بابا کیوں رون دے آن ساڑی بہن تو نہ بے غیرتا دا جوڑ کوئی نہیں میں نہیں بچدا دین اگے لکھ کلثوم بنت علی اسیرہ شام مولا لکھا گیا فرمایا اگے لکھ رقیہ میری سین دے شہر دے جتنے باسی ہو بھئی تسی لاہور آنے ضرور ہائی کرنا حصے دی بہن دا نام آیا نا جی میں تھوڑا جا آسرہ ہوں گا سہارا ہو جانا سرکار وفا دے چہرے تھے بھاجی کہ عجیب جائی آس آگی فرمائندے نے بادشاہ ایک گل کر رہا ہم بول فرمائے بڑے سردار نوکران دی مان لیں دینا کہ منوانا ہی فرمایا اجے گھر دی گل گھر بھی چھے گیا کچھ نہیں ڈٹھا کسے کچھ نہیں شہنشاہ اگر اجازت دے ہوتے اتلے دووے شہزادیاں دے نام مٹانا دی کیوں فرمائے ترے والی رقیہ میں بلایا غازی واسلائیں زینب بجائے میں جانا شاہ زہرا دیاں دیاں بجان میں جانا بازار جانا متھا چون کیا دینے ہونا ہی ناکھی میرے پیو دی دیا تے میری بہن میں سچی کر رہا ہوں تے میں زینب تو میرے مشن دی سب تو بڑی حصے داری ہے کسے ماں دا اس کا خرچہ نہیں میرے مشن دی جتنا اس دی 6 پتر 4 بھرا 2 دھیاں سر دی چادر مسلم دیا سوار اس سارا خرچہ تے کلی رکیا گیا اے نال نہ ہوئے میرا دین نہیں بچدا اگے لکھ کبرا بنت الحسین اسیرہ شاہ مولا لکھیا گیا جیڑا شیعہ ماندی جولی جو ماتمی جمعے ہیں مجلس میں چھوڑندہ ہے اس جملے تو دی میں ہائے سنا ترتیب نو مد نظر آکے اگے لکھن لگے نے سغرا فرمائیں دے نہیں اے نہیں لکھنا مولا تے کیا لکھنا ہے بھئی جڑے جمع شیعہ فرمائیں دے لکھ سکینہ بنت الحسین مدفونہ شاہ باقی اسیرہ شاہ سکینہ مدفونہ شاہ اللہ فرمائے بادشاہ سب تو پہلے تے تیاری کرنا لی سبرا ہے
فرمایا منع کرو تیاری نہ کرے بادشاہ جدن میں کاغذ قلم دعا چاڑ گیا میں ویکھے سہیلیاں مدینے دیاں بلائے بڑی اعتماد نال تیاری سب تو پہلے اس کی تھی یہ فضا پوچھا بھی یہ شہزادی پاک جے تے نا نہیں لکھے تسی کیویں تیاری کر لئیے تے مطمئن ہو کیا دن دادی تسی سوچیا کیوں ہے بابا اکبر دے بغیر نہیں رہندے اکبر میرے بغیر نہیں رہندے مرنا گئی اس ویلے جس لئے اس سے اکبر آکیا ہر کہے منجھے رہتے ہیں نہیں او میں صدقے عمان سرکار ابوالفضل العباس لسٹ لے کے بیڑے کھڑے ہو گئے فرمایا میں جنہ دے نام بول رہا ہوں تیاری کرن جنہ دا نانا میں تیاری نہ کرن ایک نوکر دی گزارش ہے لکھوان والا میں نہیں او امام زمانہ میں کنیز ماں دا پتر صرف لکھن والا بیدہ نانا ہوئے میرے نال ناراض نہ ہوئے تے بادشاہ فرما رہے نے جنہ دا نام مستوران دا چکے ہیں تیاری شرط کرن اگر انہ دا شوہر زندہ ہے شادی شدہ نے تے اپنے شوہر دی اجازت دے بغیر نال لے جا سکتے علی دی ولیہ دی برا دے قریب آگے حسین فرمائے دن ہاں مد جائی تو سے ٹھیک سنے میری غربت پڑی جائے گی قیامت تک جتھے میری تیری غربت پڑی گی پردے چ بے کی تیری کنیزاں سنن گی انہوں پتہ لگے گا جنہوں رونا ہی نا انہوں دی فقہ شوہر دا مقام کی تمہیں اسی دنیا نے سکھانا ہے اس حوالے نالونا تک میری فقہ پہنچے گی والدین دے بعد خدا و اہل بیت دے بعد اگر عورت دا کوئی شرعی حاکم ہے اللہ و اہل بیت دے بعد تو پھر اس دا شوہر اگر چاچے جائے اجازت نہ دے میں نال نہیں لے جانا ہاتھ چم کہتی حسین کتنا ٹائم لگا جے دربار ولیدی جی فرمائے 3 گھنٹے فرمائے میں ماں زہرا دی قسم ہے تو 3 گھنٹے دربار رہے میں 1 منٹ بیٹھی نہیں میں کھلو کے دعا کر دی رہی ہیں انشاءاللہ خیری واپس آؤں انہیں ایک مہربانی کری میں بھی جاننی گا جے اجازت مل گئی تو میرا انتظار کرنا میں نہ لے گئی تیجے اجازت نہ ملی نا پھر اکلیاں نہیں جانا پھر بہن دا جنازہ پڑھ کے جانا حسین میری تن پتہ ہے کہ بی بی پاک باب علی نال بہت گھٹ بولے یعنی چند موقع انگلیاں تے گنے جا سکتے ہیں کتنی دفعہ بولے لیکن میں پڑھ کے حیران ہو گیا بی بی پاک ادن بابے نال بولیں جدن عموماً بیٹیاں نہیں بولیں عقدو ہے عبداللہ بن جعفر تیار نال مولا متقیان نکاح پڑھایا شریعت بچان دی خاطر تربیت امت دی خاطر مولا متقیان حجر عبادت ہے مسلح عبادت ہے مجسمہ طہارت مصطفیٰ دی نواسی بیٹھی ہے بی بی پاک بابے دے قدمہ دی آہٹ سن کے غور سے مٹ کے بیٹھ کے ید اللہ حد علی بیٹی دے سر تے رکھیا بیٹا میں توڑا بابا بھی ہوں میں امام بھی ہوں بیٹا خدا دا حکم ہے اس حکم دے تحت میں آیا اجازت ہے میں توڑا اکر توڑے ابن عام چاچے جائے نال پڑھ دیں بمشکل بول لیے جی بابا فرمائے بیٹا میں نے یقین نہیں اگل ہور کرنی خدا دی طرفوں عورتوں اجازت ہے کوئی نکاح شرط نہیں رکھنی علیہ دن میں نے یقین نہیں بولی ایتے مطمئن بول کے دی ہاں بابا ایک شرط رکھنی علی کھلوتے بیٹھ گیا ہاں بیٹا بول کوشش کر دی لب حلدے نے آواز نہیں نکلنا چہرہ اسمت تلے ید اللہ ہاتھ رکھیں بیٹا میرے حلوے میں تیرا بابا کوئی آواز نہیں سنے گا تیری فرشتیاں دا جرت نہیں تیری آواز سنا میں آسمان دے دریچے بند کرا دیتے اللہ نے تیرے لہجے دا بھی پردہ رکھے وہ سنے گا یا میں سنا گا بیٹا بول میں بابا میں ایک شرط رکھوانی بیٹا میں لکھ دیا گا بول اور میں بابا ہر روز ایک واری ساورے گھروں پہ کے گھر میں آوڑا کہ کرن پر میں بابا تیری قسم ہے جس دن حسین نہ ویکھا میرا دین نہیں لگا بابا ایک واری دن وچ میں حسین ویکھن دی اجازت مرحبا
जिस निकाय शरत रखवाई आई फरमाया मैं हुसैन मंगिया कदी नहीं कही जाच ही कोई नहीं चलो मैं जानी तू दुआ करें फरमाया अपना साडा गैर नहीं चाचे का बेटा है वो साडी मिजाजां तो वाकिफ ने जाओ तो सही 27 रजब दी दीगर पहली बारी 18 मेरावां दी बहन पेके घरों टूर के सावरे घर मिट्टियां ते बैठी अजे मिट्टी ते बना माने रख अजे वसदी है अजे शहजादी है आउन बाबे नु दबा रहे ने अचानक जो बंदा सख्ती चला जांदा अब्दुल्ला वेख्या ते आउन दे हाथ उठे ने नजर रुक गई आउन बेटा आउन जी बाबा खैर बाबा क़यामत आ गई के बने फरमाया बाबा अम्मा मिट्टियां ते बह गई पहली बारी सैयद तैयार दा पुत्र जाफर तैयार दा पुत्र अब्दुल्ला पहली बारी दौड़े ने पैरां च नालैन ही नहीं पाइयां सर ते पग ही कोई नहीं जिथे आउन दी मां बैठी आई भज्जे ने ते सज्जा हाथ पकड़ के फरमांदे ने एहसान ला ते मिन्नत जेड़ी करनी है मसनत बह के कर शिया बंदे दी ते हाय निकल जाएगी फरमाया तू ते मिट्टियां ते बैठी है जे जलालियां ले दी लंघदे नजर पै गई ना अली दे शेर पुत्र में माफ नहीं करना साडी शहजादी मिट्टियां ते बिठा उठदी भी आई रोंदी भी आई अखां चों आंसू टुटदे आए मसनत बह के मलके शर्मो हया जमीन आले पासे नजर ने फरमाया जदन दी मेरी डोली तुहाडे घर आई है चाचे जाया कोई शै नहीं मंगी जाच ही कोई नहीं ए पुत्र दोवे ने इन्हां दी कसम है अगों मंगना भी कुछ नहीं जिंदगी दा पहला ते आखिरी सवाल खाली वली मां दी धी नूं खाली नहीं टोरना फरमाया हाँ बोल दी माँ फरमाया भाई इराक जा रहे ने दीन बचान मैं हुसैन बचाना चाहना फरमाया इजाजत जाओ इंज वेख के दी इजाजत हो गई फरमाया अज नहीं जदन अकद होया निकाह पढ़ चुके हैं चाचा अली मेरा हाथ पकड़ के महफिल च वखरे लै गया मैं पहली बारी चाचे ने रोंदे वेख्या कि मैं क्या क्यों रोंदे हो मेरे अल वेख कहते मैं बेटी आला ना तां तेन वखरिया ले आया इमाम भी हाँ मैं तेरा चाचा भी हाँ तू मेरा पुत्र भी है मेरा दामाद भी है मैं वखरे अब्दुल्ला इस वास्ते ले आया एक मेरी गल याद रखी मेरी ज़ैनब नूं मंगण दी जाच कोई नहीं सारी जिंदगी अपनी मनवाई 27 रजब दी दीगर मेरी धी सवालन बन के तेरे वेले आई अज मिन्नत कर रहा मेरी धी नूं खाली ना टोना इजाजत है फरमाया जाओ उदन दी मैं जावे लेकिन एक मेहरबानी कर अज फिरा नाल भैन बन के ना टुर के बन के टुरा फरमाया हसन बन के किसे मोड़ ते हुसैन नूं हसन दी कमी ना होई मालकां दा हुक्म है तुहाडे भाइयां दा अपना तदब्बर मैं नाल नहीं जाना ये शुक्र मैं कीता है चलो तेरे हिस्से तेरा हिस्सा मेरा ही हिस्सा होएगा ते वध वध के खर्चा करने मैं सैयद तैयार हां जितनियां दौलतां मैं इकट्ठियां कीतियां ना उन दी मां तेरी मां दी कसम अपनी जात वास्ते सिर्फ दीन वास्ते जितना चाह सकनी है चाह वध वध खर्चा करी पर्दे च बैठी कोई मेरी बेटी जुमला समझेगी हथ बन के आती नहीं वे आंदा बाबा जो दिते तेरी मेहरबानी सावरे घरों हो जांदियां नहीं जिन्हां दे पेके गरीब हो जिंदगी होवे मेरे बादशाह बिरावां दी मैं क्यों चाहां सावरे घरों मेरे अरशां दे शहजादे मेरा फरमाया नहीं मैं इस वास्ते आख्या कुछ मेरा हिस्सा हो जाए सामान सफर उठां ते दौलत लद के टोरी यही ते वजह ना 9 लाख च कोई बेगैरत खाली नहीं गया कसम खुदा दी डिगरी शिमर हरामी की गल कीती है फिजल वे कहते ऐ की अंदे खैमे च ते कख भी नहीं नुआ जाफर तैयार दियां ने ते सामान है होवे इन्हां पकाई सैयद तैयार दियां नुआ ने सामान सफर में वैन कर लंबा हो गया सामान सफर दिते पुत्रां दी जोड़ी दिती अखीर फरमांदे टुर चलीए ते मुतमईन मैं कोई नहीं मैनूं लगदा है मैं कुछ नहीं दिता कोई शै ते मेरे घरों अपने हत्थी चा ऐ ही साडा रोण ते ऐ ही साडा पिटन टुरी आउण दी मां भरे घर चों इको मां ज़हरा दी चादर चाहिए इंज छंडी अब्दुल्ला दिन छंडी क्यों फरमा तेन पता लग जाए मैं इको ही चाहिए
رو کے دن تے ہور چاہ رو کے دیئے تو دعا کر اے اکو بچ جائے نہ من جاگیران دی لوڑے نہ من دولتان دی لوڑے نہ من پتران دی لوڑے اے پھر تیاری کر کے میری سین پیکے ویڑے آئی قطار بھیرامان دی کھلوتی ہے وقت دے امام کھلوتے نے انتظار کر رہے ہیں جی دے انتظار خدا دیاں حجتاں کھڑیاں ہوئی وہ ہے باپ علی دی زینت بیٹی حسین اٹھ گیا دن اجازت مل گئی فرمایا بہت سونا ویدیا کیتا نے صرف اجازت نہیں اے سامان دیتا نے اے دولتاں دیتیاں نے کنیزاں دیتیاں نے تے وڈی گل حسین جوڑی پتران دی دیتی پتہ ہی پتر بنا کے نہیں دیتے تیرا سر صدقہ دیتا نے تے بنو آگ دیا یا حسین دی نسل بچا کے ابھی میری مک گئی تخیر دعا چلا کے ہاتھ شبیر منگی میرا اللہ میرے چاچے جائے دی محنت پوری کر عباس تیاری بادشاہ بالکل مکمل ہے صرف شہزادی پاک دا انتظار ہے آگے نے باقی انتظامات سارے مکمل نے جنہاں دے نائے نے وہ دروازے بند کر کے تیار کھلوتیاں نے سامان لا دیتا گیا ہے محمل دروازے وڈے دیوار بٹھا دیتے گئے نے مظلوم کربلا سہن دے ادوشکارا کھلوتے 40 گارے چونپا سے ویڑا سانجا اسے نچ کھلو کہ میرے امام حسرت نال 40 گھران دا بند ہوا بیکھے اب دین دیا ٹھیکے دارا تیرا کیڑا خرچہ دین تیرا 40 گھران دے ادوشکار حسرت دی نگاہوے کیا دنے لے اماں دا وہڑا غریب دا آخری سلام الوداع اماں الوداع نانا الوداع مدینے علوائی دے بعد حسین توڑے شہر نہیں آئے گا عباس میری سغرا کی تھے بادشاہ جدن دا تسی آکھے نال نہیں جانا وہ جڑا وڈا دروازہ نہیں جتو گزرنا ہے وہ دروازے دے اندر مٹیاں تے بیٹھی ہے اپنے آپنا دی نال نہ لے جاؤ لنگنا تے توئیں نہ رستے تے بانیاں ایک ایک رشتہ دار دا پھر حسرت نال مو بیکھانگی شبیر دھی دی حالت وے کے رونے تے رو کے فرمایا جیڑیاں گزرو بھئی میری دھی نو چابیاں دیو سار تے ہاتھ رکھو ایک دو جملہ تلاسے دا تسلی دا اوکھا امتحان میری بیٹی دا عباس پہلے تو نکل مدینے دی گلیچ پردہ کرا متے کوئی مرد ہوئے بچہ ہوئے انہاں تھوڑی دیر واسطے پردے کرو پردے دارا ماں شیعہ سنیاں آوازی باہر آئے عباس سرکار دے گھاتے چلمیں گھاتے تلوارے کدی سجے بھج دن مدینے دی گلی کدی کھبے اونچا اعلان کر کے پیادیان الحجاب او مدینے آلیاں میرا نام عباس ہے میں علی دا علی پترا خبردار جاتے میں دوجہ اعلان نہ کرا تیرا کھیڑ دا بچہ گلیچ نہ آوے ساڑی زینب باہرہ آفرین آفرین بھائی آغاز مجلس سے میں عمدن تیاری پڑھنا چاہنا اے جملے تو اپنی مزاج نال سننے آیا ایڈی شبہ تو روڑ واسطے میں بھی تیرے واسطے پن کے اٹھیاں لی دی دی کسن خالی نہ ٹورے اے ایک جملہ میرے مزاج نال سمجھی سارے پاسے غازی پردے پہ کراندیاں فضا روایت کر دیئے ویلے دے ادوشکار حسین مولا اسی چونپا سے سارے پہ روندے آخری ویلائی ودا پہ آندائی فضا دیئے میں جٹھے اکبر دے پیو اپنی پاگ سار تو لائی جڑے بندے شیعہ گھران جمعیوں حسین آدل پاگ لائیے فضا دیئے میرے ویدیاں حسین اشارہ کیتا ہے الحجاب فضا دیئے میں قدمت اترا کے پوچھے او زہرا دا بچڑا پردے غازی کرائے نے تسی اشارے کیوں کر دے ہو رو کیا دن فضا کئی فرشتے نے جڑے ہر ویلے نانے دی نگری دی زیارت کر دینا اور نہ فرشتیاں پیانا اکھاں بند کر کے تسبیح پڑھو میری زینب باہرہ آواز آندہ علی دیاں دھیاں آفرین بھائی تیرا ماتم قبول بیٹا ایڈا سونا پر رونا ہے شالالی نیاں دھیاں راضی ہو
جدن وسدی آئی چونگ لاہورا لیا ادن فرشتیاں تو پردیان جدن اجڑی ہے شمل جیا بدماش جتیاں پاک علی دی دی دے خیمیاں چاہ گیا پردے ہو گئے جڑا نکل دے چابیاں سغرانو دین دے سر تیات پہلا پہلا آیا کون ہے جی توڑا نوکر عباس چاچا کے فرق پوندہ غریبان دا نا لکھ دیں دے فرمایا شہنشاہ دی دیئے میں تے نوکراں میری مجال نہیں لکھوا میں نالا توڑا بابائی میں تے لکھن آلا چابیاں رکھیاں گزر گئے پھر سر تیات ہے کون ہے میں توڑا بھرا سجادہ منت ہر جگہ پہ کرنا تیری بھی ایک منت ہے کسے معصوم دا حکم ہے تیرے واسطہ اے حق سیدہ میں تیرے نبی دے خاندان چنے میں باوضو علمین دے درمیان ہاتھ بننے محب اہل بیت علی ولی اللہ پڑھنے شیعوں کے کدی بہن نال ناراض نو اگر کوئی رنجش سووری دنیا داری جو جاندی آج معصومیں سورا دا واسطہ دے کے تیری منت پیا کرنا مجلس مکے انہوں راضی کر لیا کہ حسین دی وجہ تو میں تیرے نال ناراض میں راضیاں کوئی غلطی ہے میں معاف کیتی ہے حسین دی تے احساس کر دے کل سورا میدان معاشر تیری شافیہ بن جائے گی کدی ناراض نوی بی بی پاک دی منے جڑا حسینیوں کے بہن نال ناراض ہو بی بی عدی میں بھی ناراض ہو دے نہ ناراض ہویا کرو دوجہ سر تیات ہے کون ہے میں تیرا بھرا سجادہ نکے نکے اتنال جھولی بنا کیا دیئے وہی اجڑی دی دعائی حکبہ کرد اللہ کو بھی اللہ دے حوالے چابیاں رکھیاں گزر گئے جتنے کڑیل جوان ماتمی بیٹھی ہو تیسرا سر تیات ہے کون ہے جواب نہیں آیا ٹھڈا صاحب ہر کے پیا دیئے مٹیاں تے بیٹھیاں میلا چولا نہ ویک میں بھی کسے بادشاہ دی دیاں کونے میرے سر تے ہاتھ رکھنا لفظہ بول کیا دی میں دسنیاں حصے دا بھرا اکبر ہے اکبر دا نام آیا اپنی چادر مٹی تے مار کیا دی بول نہ بول اتھے قدمان دا نشان لا اکبر پیر چاہے بہن مورا کیا دیئے جدن ولیوئے بہن دا جنازہ اتھے پیاؤ آواز آندہ تائیں ٹور ونجنے میں مار ونجنے الحمدللہ الحمدللہ چابیاں رکھیاں گزر گئے پھر سار تیات ہے کون ہے میں توڑی وڈی پھوکیاں اماں اللہ دے حوالے اماں ایک منت کرنی ہے نماز تہجد اچ میں نے نہ بھولنا اماں شاب اچ میرے واسطے دعا کرنا اماں بند بوئے میں نے کھاوے سر اماں میں نے یاداں کھاوے سر فرمایا ہاں بیٹا زیادہ تکلیف ہوئے نانے دی قبر تے ٹر جائے نانے نال گلاں کری نالے میرے واسطے دعا کری میرا پتر سنیں شام دے لوگ وڈے بے غیرت نے چابیاں رکھ دیاں آئیاں گزر دیاں آئیاں شبیر فرمے دینے ہیں ابا ساریاں آگئیاں نے مولا ہک نہیں آئی کون اصغر دی ماں ربا فرمے دینے مراؤل کیس دی اکلوتی دیئے ساورے بھی بادشاہ پھکے بھی بادشاہ ایک منٹ کھلو میں اصغر دی ماں کو پوچھاں شبیرہ دن میں آکے ویکھے 39 گھران دا بوہ باندے ایک دروازہ کھلوئے اصغر دی ماں 18 دنہ دا پتر چاہے ہوئے 3.5 سال دی دی انگل پکڑیے کدی رباب ہوا بند کر دیئے کدی کھول دیئے موڑے تے اتھرا کیا دن میں جاننا تیرے مزاج دے خلاف ایڈا سفر کرنا طبیعت نہیں من دی زہرا دا پتر منت کرنا اصغر میں دے تو وطن تے رہو میں جانا غریب دا کربلا جانے ہاتھ بن کیا دیئے میں کوئی چنگیاں علی دیاں دیاں تو میری مجبوری بن گئی ہے دروازے تے صغرا بیٹھی ہے باقی گزر گئیاں نے میں کینے گزرا میں ان پالے آئے جی میں سکیاں ماما پہا فرین مولا یاد کرو جدن میری ڈولی آئی میں پہلے دن اس نو روندیاں ویکھیں میں پوچھے کونے تسی دسے دیئے میری تے ماں مر گئی میں ادھڑی نو مٹیاں تو چالے آئی میں وعدہ کیتا ہی جب تک میں زندہ نہیں روئے گی مولا توڑی قسم ہے میں سکینہ نال اتنا پیار نہیں کیتا جتنا سگرہ نال کیتا ہے میرے سامنے کدی دینو جھولی چ نہیں بٹھایا دے ذہنی چ نہ جائے میری ماں جو کوئی نہیں
میں ہر ممکن کوشش کی ہے انہوں کسی شے دی کمی نہ ہوئے اج میری مجبوری ہے یا دھی اٹھا یا نواندار بڑا سیدہ دے میں سمجھ گیا تو اتھائیں کھلو میں دھی دے سامنے مجبانا میں دھی نال گلاں کرنا جدن پردہ بن گیا تو گزر جائیں بن گیا پروگرام رک گئی رباب ٹور پہ حسین جتھے مٹیاں تے بیٹھے ہیں سورا وے کیا دیئے جی کرام وے اکبر تے اصغر دا بابا سورا جی کرام وے سکینہ تے کبرا دا بابا اپنا نام نہ لے دی تیرا کچھ نہیں لگدا بابا او لگ دیاں نہیں جڑیاں نال لئی رہی فرمایا تھوڑی دیر واسطے میں تیرے کول مٹی تے بانا چاہنا فرمایا نہیں بابا دھیاں دے سامنے پیو مٹیاں تے نہیں باندے تو تے جبریل دے پران تو تھلے کدی پیر نہیں رکھیا میں تے غریب ہاں فرمایا میں آج بڑا غریب ہاں بان لگے میں خود دھیاں لندھی برداشت نہیں کر دی اپنی چادر بچھا کیا دی وقت میری چادر حاضر ہے دھی دے سامنے شبیر چادر تے بیٹھ کیا دن سغرا میرا پتر میں ٹور ونجنا ہے پتہ نہیں ملاقات کدن ہوئے آخری ویلے میرے نال کچھ گلاں کر میں تیریاں گلاں سوچ کے سفر کردہ ویسا میری سغرا اے بھی گل کیتی آئی میرے نال میری دی اے بھی گل کیتی آئی کوئی گل کر پیو الوے کیا دی بابا ٹور ونجنا ہے میں مر ونجنا ہے میں ہی کو منت پہ کرنی آجے میں مر گئی چار رشتہ دار میری قبر تے نہ ہو کون کون ناوی فرمائیں بابا پہلا وہ ناوی جس مسافرت میرا نام نہیں لکھی چونگا لے آج تھے غازی کھلوتے آن غازی دیوار تے متھا مار کیا دیں بادشاہ تانے دیوائی نہیں تیرا بھی نوکراں تیری اولاد بھی نوکراں سید دوجا کون آیا بھی فرمایا بابا دوجا حصے دا بھرا اکبر بھی ناوے جیڑا بندہ ماتمی گھرانے نال تعلق رکھ دے او دا سر تے ہتھ ہوئے جیڑا سنیے ہائے کر لوے واجب دی نیت میری الوے کھی پہلا فرمایا چاچا ناوے دوجا فرمایا حصے دا بھرا اکبر ناوے ادھے بعد شبیر اشارہ کیتے رباب نو لنگ جا او ماتمیاں پتر نو چاہ کے پہ رنگ دیائی روندیاں کھیچو تھوڑا دس دے ٹر دی ماں دے پیر پہ وے دیائی سیدہ دے تریجا کون آوی ٹر دی ماں دے پیر نپ کیا دیئے بابا تریجی ایوی ناوے جیڑی میری کچھ نہیں لگ دی آج میری سکی ماں ہوئے آفرین ہے بھائی آفرین ہے بھائی میں صدقے ہوں جوانہ دیا زندگی ہوں آج پک ہو گیا آج میری ماں ہوندی ماں وندیاں نو چھوڑ گئی نہیں ویندیاں میں نے پک ہو گیا میں یتیم میں بے وارث میرا جو کوئی نہیں روندی چھوڑ کے رباب ٹر گئی کلے رہ گئے پیوتے دی آخری جملہ سیدہ دے چوتھا کون آوی اینج نظرہ زمین اکھاں چو موتی اسمت آلے ٹوٹ دے فرمائیں دینا کہ چار نہیں دس ترے نہیں پہلا چاچا ناوی دوجا حصے دا بھرا تیسری ماں چوتھا کون ناوی کوشش دے باوجود نہیں بول سکتی سید ہی دے چیرے تلے ہاتھ راکے چیرہ ہوتے کیتے میرے الویکنا چوتھا کون ناوی اینج ویک کیا دینا پوچھو نہیں میرا پتر دا ضرور جیڑا بندہ ماتمی ہے جدن تریجی واری آکھینا چوتھا کون آوی لاہور آلیا میری سین اٹھی ہے چادر بے کیا دیئے چھوڑ میری چادر جے لازمی پوچھ دے ہو پیو چادر تُٹھی ہے دھی چادر کر کے ویڑے ٹر پئیے پیچھے پیچھے پیو پوچھ دے چوتھا کون آوی چوتھا کون آوی پنجویں قدم تے جا کے سجیت نال اشارہ کر کیا دیئے ناراض نہ ہو چوتھے تو صحیح نہ ہو سیدہ دے کوئی ولی نہ ولی میں کوئی نہ ولنا میری لاش تے گھوڑے بھاج بھجن لعنت اللہ علی اعداء اللہ وکیل محمد